بسم اللہ الرحمن الرحیم۔ پوری دنیا وچ وسدے پنجابی زبان تے ادب نال پیار کرن والے سارے لوکاں نوں مسعود صفدر دی طرفوں السلام علیکم۔ پنجابی غزل دا مطلع ہے جی کہ دل دی پھیتی پھیتی ہو گئی پہاڑاں تھل پتھلاں وچ۔ دل دی پھیتی پھیتی ہو گئی پہاڑاں تھل پتھلاں وچ، تصویراں دے ٹوٹے نکلے لہو دیاں اپر چھلاں وچ۔ تصویراں دے ٹوٹے نکلے لہو دیاں اپر چھلاں وچ۔ تے کی ہویا جے بڈھے ہو کے گوڈے گٹیوں رہ گئے آں، ہن تک تیریاں تصویراں نیں دل دیاں شیش محلاں وچ۔ کی ہویا جے بڈھے ہو کے گوڈے گٹیوں رہ گئے آں، ہن تک تیریاں تصویراں نیں دل دیاں شیش محلاں وچ۔ تے تیرے پیار دی دو نمبری میں اوسے دن ای لبھ لئی سی، جد توں پیندو بیر گھلائے سندھڑی امب دیاں ڈلاں وچ۔ تیرے پیار دی دو نمبری میں اوسے دن ای لبھ لئی سی، جد توں پیندو بیر گھلائے سندھڑی امب دیاں ڈلاں وچ۔ تے اوتھ نکھتی ماپیاں پٹی عشق نوں وٹا لا گئی اے۔ اوتھ نکھتی ماپیاں پٹی عشق نوں وٹا لا گئی اے۔ آب لاہور نوں چڑھ گئی، عاشق رل گئے پیر محلاں وچ۔ اوتھ نکھتی ماپیاں پٹی عشق نوں وٹا لا گئی اے۔ آب لاہور نوں چڑھ گئی، عاشق رل گئے پیر محلاں وچ۔ تے شعر ہے جی کہ عشق اسمانی بوٹا، عشق اسمانی بوٹا گندیاں رتاں دے وچ نہیں پلدا۔ عشق اسمانی بوٹا گندیاں رتاں دے وچ نہیں پلدا۔ منصوراں دا لہو وی پلدا شاہ شمس دیاں کھلاں وچ۔ عشق اسمانی بوٹا گندیاں رتاں دے وچ نہیں پلدا۔ منصوراں دا لہو وی پلدا شاہ شمس دیاں کھلاں وچ۔ تے منڈے گتاں رکھی پھردے، کڑیاں سگرٹاں پھوکدیاں۔ منڈے گتاں رکھی پھردے، کڑیاں سگرٹاں پھوکدیاں۔ لڑھ گئیاں نیں مثبت قدراں راوی دیاں چھلاں وچ۔ تے مقطع ہے جی کہ مسعود تینوں لبھدا وتیا لاہور دے سپر سٹوراں تے۔ مسعود تینوں لبھدا وتیا لاہور دے سپر سٹوراں تے۔ تیں جیہے بھنگو کتے لبھدے چبڑاں والیاں ولاں وچ۔ بہت شکریہ۔